کتا ہے کہ سنے نا جی اتنا بے دید نہ بن دل دا یزید نہ بن کچھ دا کر حیا عابد رن دا مرید نہ بن کیا کہتا تھی یہ جا ٹولا ہے حکمرانے دا کیا پوچھ دو حال بیمانے دا جے کو جمع تفریق آمدنیوں بن گے وزیر خزانے دا پر بیازی آج زمانہ بھی کچھ ہور تھی گے عادل رشوت خور تھی گے ملک دا یارو کیا تھی تھی جلا لیڈر سارا چور تھی گے منافق کو تو منہ نہ لاویں صحیح پیروں دے ول گھر نہ پاویں اتحاد جرال کی جے تو عابد کر غیرت تو ول نہ گھبراویں صحیح واہ بھئی روز نہیں کرنا جی ناظرین اے ظالی یارو زور آور ہوندن اے ظالی یارو زور آور ہوندن وچ انہاں دے پاور ہوندن صحیح کرنٹ انہاں وچ ڈاڈھے ہوندن یہ بجلی دے ٹاور ہوندن جنا دڑکے دے دی مسویں دوں جنا دڑکے دے دی مسویں دوں چپ کرتے سوڑ چ گسویں دوں صحیح بن رن دے جھٹنی نپ دی عابد اور رس ونجے تا اساں مسویں جنا سیت بندے دی ہر وے دیے جھل غریب ہوندا در وے دیے جنا سیت بندے دی ہر وے دیے جھل غربت ہوندا در وے دیے تن کتنا کیوں نہ دلیر ہوئے وہ طاقت بندے دی ہر وے دیے صحیح شریف جتنا جھیڑا ٹلیں دے شریف جتنا جھیڑا ٹلیں دے کمینہ اتنا ول ودھیں دے کوئی گندہ ہاتھ کھیسے وچ پاوے کوئی ود عابد منہ تے ملے دے